آقا معراج دی رات گئے تھے جنت چو آواز سنی قرآن دی پوچھا جبریل ہے کون ہے یار جڑا قرآن پڑھدا پیا محبوب جی تھوڑا صحابی حارث ہے قرآن زمین تے پڑھدا ہے تے جنت دیاں حوراں وی سن لئیاں نے اللہ دے رسولوں دا عمل فرمایا بڈھی ماں دا خدمت گزار ہے کاش کے سوچ سانو بھی پیدا ہو جائے بول دے نہیں ہے کو ساڈے بھی سوچ آ سکتی ہے کہ کوئی ہاتھ چکو جڑے جنہاں دے ماں باپ زندہ نے تے اج تو بعد اپنے ماں باپ نو دکھ نہیں دینا مزہ تے تا ہے نا اگر ماں نہیں تے کھالا بھی تیری ماں ہے حضرت عبداللہ بن عمر جا رہے نے مکے نو رات وچ ایک بندہ ملیا اے حدیث میرے سامنے میں انہاں دے کول اپنی سواری ایک گدھا ہے تو بندہ ایک ملدا ہے اپنی سواری اونوں دے دیتی ہے تے عبداللہ بن عمر پیدل ٹر پیندے نے پوچھن والا پوچھدا ہے عبداللہ جی اینوں سواری دے چھڑی جے تے سارا کچھ اینوں دے چھڑیا جے اپنی پگ وی لا کے دے چھڑی جے سواری بھی دے چھڑی تسی پیدل فرمان لگے میرے ابے حضرت عمر دائے بندہ یار جڑے ابے دے یار ہون انہاں دی بھی خدمت کریا کر بول دے نہیں یہ میرے ابے دا یار ہے تا سواری دیتی تے ہی تے اپنے ابے نوں سواری نہیں دیندے بول دے نہیں نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث جے جگاں دے پیر فرماندے نے آؤ میں تھانوں احادیث سنا دیواں آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر فرماندے نے دنیا دا سب تو کبیرہ گناہ جیڑا ہے بے اکبر القبائر کبیرہ گناہ وہ کیڑا پہلا شرک ہے دوجا وا عقوق الوالدین والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے جگاں دے پیر فرماندے نے او لوکو گل سنن والی جے آقا علیہ السلام فرمایا تین بندے ایسے نے جنہاں نو قیامت دے دن اللہ نے نظر اٹھا کے ویکھنا بھی نہیں نظر چوک کے ویکھنا نہیں ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ اللہ نے نظر اٹھا کے ویکھن گے بھی نہیں پہلا کیڑا ہے العاقل والدی ہے جڑا والدین دا نا فرمانے انہوں اللہ نے نظر اٹھا کے ویکھنا بھی نہیں وَمُدْمِنُ الْخَمْرَ جڑا شراب پیندہ ہے شراب پیئے شراب جڑی ہے نا ام الخبائث ہے تمام گناہاں دی جڑ شراب جنہیں شراب پی لئی انہیں برائی دا دروازہ کھول دیتا ہے باقی برائیاں آٹومیٹک ہی ہونیاں جان گی جڑا شراب پین والے قیامت دے دل وادی گئی ہے جدے اندر انہوں سٹیا جائے گا وادی گئی جہنم دی سب تو پیڑی وادی ہے تے سب تو ڈونگی جتھے ماں باپ دا گستاخ بھی جائے گا شراب پین والا بھی جائے گا نبی علیہ السلام فرماتے ہیں اس وادی جب پتھر سٹیا گیا 70 سال تک پتھر نیچے جاندہ رہا تو دی گہرائی نو نہیں پا سکیا اور وہ دی اندر جہنمیہ دا گندہ پیپ تے ریشہ اس وادی جمع ہونا ہے وادی گئی آج یہی شراب نو معمولی گناہ سمجھنے والدین دی نافرمانی معمولی گناہ سمجھنے تیجا بندہ ہے احسان کر کے جتلان والا یہ بھی بندہ جڑا جنت داخل نہیں ہوئے گا آئیو 30 بندے ایسے نے جنہاں نو جنت لبنی نہیں اے 3 نے جنہاں نو رب نے ویکھنا ہی نہیں 3 بندے ہونے جنہاں نو جنت لبنی نہیں پہلا العاقل والدین دا نافرمان جنت چ کدی نہیں جائے گا ہمیشہ ہی جہنم چ رہے گا کچھ لوگ ہون گے جنہیں کوئی سزا تو بعد نکل جان گے لیکن والدین دا گستاخ ہمیشہ جہنم چ رہے گا وہ بندہ خوش قسمت ہے جدا والدین دنیا تو راضی گیا اور میری ماں بھی تو میرا ابو ہی میں بات دعوے نہ کہہ رہا دنیا تو میرے تے راضی گیا میرے ابا ہی جدوں بیمار ہوندے آندے مینوں حافظ کو لے چلو بزرگ سن نا تے ایتھے شہر چ نہیں سن رہندے پنڈ رہنا پنڈا تھاواں دے بزرگ جے انہاں پنڈ بہتا پسند ہوندا ہے اودے بابے یار ہوندے نے برادری ہوندی ہے جدوں نہ صحیح ہونا مینوں ہی چھڈ گیا پنڈ میں پھر مرزا نوں کہا چل بھئی مرزا کڈ گڈی بابے رن چھڈ گیا تے امی بھی اس طرح ہی سن جدوں میں پنڈوں آندا شوگر بڑی آئی بڑا علاج کروایا الحمدللہ پھر انسولین لوا دیتی صحیح ہو گئے کہنے لگے ہن میں پنڈ جانا ہے
میں کہا پنڈ نہ جاؤ ماں جی تھوڑی اتنے اینی دیکھ بھال کسی نہیں کرنی نہیں میں پتر جانا میں آ جاؤں گی وہ گئے نے تے اللہ نے اتنے پیارے ہو گئے کچھ مہینوں تو بعد تو بہرحال یہ والدین دنیا تو جس بچے تے راضی ٹر جانا خدا دی قسم کھا کے کہنا وہ دنیا بھی سمر گئی تے آخرت بھی سمر گئی تے جدا والدین ناراض کیا وہ دنیا بھی برباد ہے آخرت بھی برباد ہے نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ چاہتا میری عمر لمبی ہوئے رزق سے اضافہ ہوئے بڈھے والدین دی خدمت کرو رزق دے پھاٹک ہی کھل جان نہ کھلن کے مینوں پھڑ لیا میرے بھائی آؤ میں آخری بات کراتے بعد مقامات ٹائم ہو گیا ہے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے یہ بھی کبیرہ گناہ والدین نو گالی کڈنا ایک آندا اللہ دے رسول کون بد نصیب جڑا والدین نو گالی کردا ہے فرمایا کسے دے والدین نو گالی کڈے گا وہ تیرے والدین نو اپنے نو گالی واپس آئے یعنی جنہیں کہے دے ماں پیو نو گالی کڈی انہیں اپنے ماں باپ نو گالی کڈی نبی علیہ السلام فرماندے نے ملعون و بندہ ہے جڑا حضرت لوط عمل لوط والا عمل کردا ہے لوط دی قوم والا عمل کردا ہے ملعون ہے وہ بھی ملعون ہے جڑا اللہ غیر اللہ دے نام دا ذبح کردا ہے تے او بھی ملعون ہے جڑا ماں باپ دا گستاخ ہے وہ بھی ملعون ہے او دے تے بھی لعنت کیتی گئی آؤ حضرت عوام بن حوشب رحمت اللہ علیہ تابعی نے آندے نے میں گیا ایک قبرستان دے اندر تے کما بیٹھی ہے تے قبر پھٹ دی او دے وچوں گدھے دا سر نکلدا ہینکدا تے اندر جاندا پھر بند ہو جاندی تے میں ماں نو کول جا کے نا پوچھن لگا ماں یہ کی گل ہے یہ کون ہے جدا گدھے دا سر قبر چوں باہر ہوندا فرمایا وے پتر اے میرا بیٹا ہے اے شراب پیندا سی میں نو منع کرنی سا تے آندا ہی کی ماں کھوتے اگوں تو 24 گھنٹے ہنکدی رہنی ہے ہونے مر گیا مرن تو بعد اللہ نے انہوں عذاب دیتا ہے قبر کے اندر ایدہ پچھلا تر ٹھیک ہے وہ سر گدے دا بنا دیتا ہے روزانہ اثر تو بعد قبر کھل دی ہے یہ سر باہر ہوتا ہے پھر اندر جاتا ہے تو قبر بند ہو جاتا ہے میرے بھائیو ماں باپ دی خدمت بڑا اچھا اور سچا یہ نو معمولی نہ سمجھو میں ایک واقعہ پڑھ رہا سا مولانا عبد المالک مجاہد صاحب نے جنہ دا مکتبہ دار السلام ہے بڑے بڑے عالم ہیں انہاں واقعات دے اتے نا ایک کتاب لکھی ہے والدین دے واقعات او دے اندر انہاں واقعہ لکھیا کہ ایک بندہ سی او نا بڈھے پیو دی اینی خدمت کردا سی اینی نوانا آپ انہوں کھانا بھی آپ کھلانا تے نبی موسیٰ علیہ السلام آدھے نے اللہ جنت میرا گوانڈی کون ہوئے گا بالکل سکے بند واقعہ کچی بلی گل کرنا میں نہیں قائل ہے جنت میرا ہمسایہ کون ہوگا فرمایا تیرا ہمسایہ ایک کسائی ہوئے گا گوشت ویچن والا اللہ دا عمل کیے فرمایا جا کے آپ ہی ویکھ لو نبی موسیٰ ویکھیا بڈھا جا بابا ہے انہیں شوربہ لیا ہے شوربے چ انہیں روٹی کٹ کٹ کے پائی وہ شرید بن گیا تے انہیں اپنے والد نو کھوا رہا نبی موسیٰ ویکھ کے راہ لوگ کہنے لگے بھی کون ہے بابا انہیں کہا جی میرے ابا جی تے جدو کھانا کھا کے رج گیا نا تے باپ کی آتا ہے اللہ میرا پتر میری بڑی خدمت کر دے انہوں جنت چ موسیٰ دا گوان دے دے سبحان اللہ سبحان اللہ نبی موسیٰ نے جب دعا سنی نا موسیٰ کی چیخا نکل گئی کہنے لگے اللہ واہ تیری عظمت دے کیا کہنے تو ایویں جنت چ میرا گوانڈی نہیں سی بنایا انہوں بنایا یہ دے باپ دی دعا ہے اس واسطے بڈھے باپ دے پیر کٹیا کرو بڈھی ماں دے پیر کٹیا کرو پیر چومیا کرو ساڈے اگلے دن ایک عثمان شاکر نے جہانیاں دے طالب علم منڈا یہ نوجوانی انہیں پوری رحیق المختوم زبانی یاد کی تھی مقابلہ ہے اسلام آباد جو فرسٹ آیا انہوں پوچھا بھی تیرا حافظہ کیوں ہے پوری رحیق المختوم ہی یاد کر شریعہ سیرت دی کتاب کہنے لگا ماں نو میں منجی دے بٹھا لینا پیر دھو کے ماں دا پانی پیوی جانا اللہ نے مینوں اینا حافظہ دے چھڑیا کہ میں کتاب کھول کے وینا تے مینوں زبانی یاد ہو جاتی بالکل سچا واقعہ اور ساڈی جماعت دا عظیم عالم دین ہے جہانیاں دے اس واسطے میرے بھائیو والدین دی خدمت کیجئے اگر جنت چاہتے ہو کریا کر خدمت والدین دی
ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦਿਆ ਜੇ ਸੁਖ ਲੈਣ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਦੈਨ ਦੀ ਕਰ ਵਾਲਦੈਨ ਦੇ ਆਰਾਮ ਦਾ ਖਿਆਲ ਜਿਨ੍ਹਾਂ ਤੈਨੂੰ ਪਾਲਿਆ ਏ ਮੁਸ਼ੱਕਤਾਂ ਦੇ ਨਾਲ ਦਿੱਤਾ ਏ ਪਿਆਰ ਤੇਰੀ ਕੀਤੀ ਏ ਸੰਭਾਲ जाच तेनू दसी रहन सहन दी कर लोड़ तेनू बंदे अज सुख चैन दी करया कर खिदमत वालदैन दी सोच जदों हाथ नहीं हलान जोगा सै सोच जदों हाथ नहीं हलान जोगा सै मूंह विच कुछ भी नहीं पान जोगा सै मंगण दा वल ते ना तू खान जोगा सै लोड़ तेनू मां दे सहारे लैण दी करया कर खिदमत वालदैन दी लोड़ तेनू बंदे अज सुख चैन दी तेरे लई मां तकलीफा सहिंदी रही सारी रात जाग के वलावे लैंदी रही तेरे लई मां तकलीफा सहिंदी रही सारी रात जाग के वलावे लैंदी रही तेनू सुके पावे आप गिले पैंदी रही घड़ी ओनू मिले ना होए सुख चैन दी लोड़ तेनू बंदे अज सुख चैन दी करया कर खिदमत वालदैन दी गोदी विच मां खडांदी तेनू रही झूले भी प्यार दे झुलांदी तेनू रही चुम चुम लोरियां सुनांदी तेनू रही सोच नहीं सी जदों तेनू सोच लैण दी लोड़ तेनू बंदे अज सुख चैन दी करया कर खिदमत वालदैन दी मां बाप नाल जेड़े रुस्से रहणगे सुख चैन उन्हां कोलों खुसे रहणगे मां बाप नाल जेड़े रुस्से रहणगे सुख चैन उन्हां कोलों खुसे रहणगे विच जहन्नमां दे उन्हां दे ओ जुसे रहणगे थां ओह बंदिया हमेशा रहण दी करया कर खिदमत वालदैन दी लोड़ तैनू बंदिया जे सुख चैन दी करया कर खिदमत वालदैन दी वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह इन्नल हम्दलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअ व कुल्ल बिदअतिन ज़लाला व कुल्ल ज़लालतिन फिन्नार अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। भाई मसला है वे कि माशाअल्लाह तुहां बड़ी कसरत ना कुरान सुनिया ते बड़ी कसरत ना हदीस भी सुनिया वालदैन दी अजमत दे उत्ते वालदैन दी खिदमत दे उत्ते ते हुण चाहिए ना सानू असीं इहदे ते अमल करिए बोलिए चाहिए कि नहीं चाहिए ना बोलदे नहीं तुसीं चाहिए ना इंशाअल्लाह जिन्हां दे मां बाप फौत हो गए ने उन्हां वास्ते दुआ करो अल्लाह उन्हां दी कब्रां नूं जन्नत दे बगीचे बना जिन्हां दे वालदैन हयात ने अगर कोई कमी पेशी रह जाती सी खिदमत जाके माजरत करो अपने अम्मी ते अबू दे पैर फड़ के माजरत करो खुदा दी कसम खा के कहना वेख्या जी अल्लाह दी रहमत दे दरवाजे और फाटक किवें खुलदे ते जेड़ा बंदा हदीस सुन के हदीस ते अमल नहीं ना करदा नबी पाक ने कुरान ने की किया वो बंदा काफिर है बेईमान है उहदे बेईमान होने च शक कोई नहीं वमा कान अली मुमिनिन वला मुमिनतिन इज़ा क़ज़ल्लाहु व रसूलुहु वो बंदा मोमिन नहीं औरत मोमिना नहीं जिहड़ा बंदा अल्लाह ते उहदे रसूल दे फैसले नूं तस्लीम नहीं करदा। और दूसरे मुकाम पे क्या है अल्लाह ने वमन युशाकिकिर रसूल मिन बादि मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मोमिनीन नुवल्लिहि मा तवल्ला व नुस्लिहि जहन्नम। जेड़ा इंसान अल्लाह दे रसूल दी नाफरमानी करदा है ओदा ठिकाना जहन्नम है। अगर वो जहन्नम दी अग नूं सह सकदा है तो बेशक नबी दे अल्लाह दे रसूल दी हदीस दी नाफरमानी करे डट के करे वो क्योंकि ओदा जुस्सा इन्ने जोगा है कि जहन्नम दी अग बर्दाश्त कर लेगा ओदा जुस्सा है कि कब्र दे अजाब वो बर्दाश्त कर लेगा। इस वास्ते मेरे भाइयों इन्हां अहदीस से अमल कीजिए कि मां बाप की अजमत हिजरत नालों ज्यादा है जिहाद नालों ज्यादा है मां बाप की अजमत जिहड़ी है सहाबियत ते मनसब नालों ज्यादा है।
اور ماں باپ دی رضا دے اندر باپ دی رضا چ اللہ دی رضا ہے. اگر ماں باپ تیرے راضی نے تے اللہ بھی عرش تے راضی ہے. ماں باپ دا گستاخ جڑا او دا کوئی عمل بھی اللہ دی عدالت وچ قابل قبول نہیں. اس واسطے میرے بھائیو اللہ عمل دی توفیق دے. دوجا یہ مسئلہ ہے کہ ساڈی مسجد دے اوتے نا ایتھے قاری صاحب دی رہائش بڑھ رہی ہے, وہ بڑھ بھی گئی ہے, وہ اوتے ایک نا بمٹی پاڑی وہ کو 30,000 روپیہ لگدا ہے. تو میرا ذہن آتا ہے تو یہ ساتھی سارے جمع ہوئے ہو 30 بندے 1000 والے اٹھ پین تو 30,000 روپیہ ہو جاتا ہے. نہیں تو 10 بندے 3 بندے بھی اٹھ پین 10-10 ہزار, نہیں تو 6 بندے اٹھ جان 5-5 ہزار بول دے. کیڑا بندہ ہے جڑا سب تو پہلے چلو ماشاءاللہ 5,000 روپیہ بزرگ دے دیں. اور جی 5 پائی ساجد 10 ہو گیا. اور جی ہاں جی 1000 ہاں جی 1000 والے اٹھ پو کوئی مسئلہ نہیں. 5,000 کوئی شرط نہیں. 1000 بھی تھی دیو گے تو انشاءاللہ پیسے پورے ہو جانے. 10,000 سے ہو گیا باقی 20 رہ گیا. قاری صاحب ماشاءاللہ پڑھا رہے نے, بچے آ رہے نے. کوئی اللہ دے راہ چ دیا کرو, بے نہ رہا کرو. 1000 روپیہ آ گیا 11 ہو گیا ماشاءاللہ. 1000 بھی آ گیا 12 ہو گیا. 1000 بھی آ گیا 13 ہو گیا ماشاءاللہ. ہاں 14 ہو گیا 15 ہو گیا. ہے بھی 1000 آ گیا. ہاں جی 15 2 17 ہو گیا. ہاں جی اور جناب 17 ہو گیا. باقی یار رہ گیا 13,000. 13,000 باقی رہ گیا. 18 ہو گیا. تو بھی کو 5,000 5 پائی عمران کے تو بہ رہے ہیں. 18 ہو گیا. ہاں جی ہاں 100 والے پا کے 19 ہو گیا. باقی کتنا رہ گیا 11ویں حلال ہو جانی چاہیے. شاید رکھے 11 نہ دیتا لیاؤ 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 ماشاءاللہ. اللہ تھوڑی جزا دے بڑی بڑی. قاری اپنے بچے بھی ساڈی مسجد چ داخل کراؤ, بچے بھی داخل کراؤ. باقی کتنا رہ گیا 10 باقی رہ گیا 9 رہ گیا باقی. سبحان اللہ. لے آؤ 5,000 کٹھے ہی آ گئے ماشاءاللہ. باقی 8 رہ گیا. اللہ تھوڑی جزا دے بھی بڑی بڑی. 8 باقی رہ گیا. ہوں 8 رہ گیا باقی 8 تو اتنے نہ دیا جی, پھر میں 50 پورا کرنا جی. ایک بندہ ہی 8,000 کہہ چھڑو کوئی مسئلہ نہیں ماشاءاللہ. ہاں جی لیاؤ بھی لیاؤ ماشاءاللہ ماشاءاللہ. عورتاں بھی چندہ دینا. باقی 7 رہ گیا بھائی. رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما, جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما, جنہیں پریشان نے پریشانیاں دور فرما, جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشی فرما. اللہ سارے حالات میں رحم فرما, سارے گناہاں نوں درگزر فرما, ساری نیک تمنا آرزواں پوریاں فرما. میرے اللہ جو سنے سنایا عمل دی توفیق عطا فرما. میرے اللہ جنہ ساتھیاں نے دوستاں نے میری ماما بہناں نے اللہ تیرے کرنا تعاون کیتا ہے, اللہ انہاں دی رزق مال و جان سے برکات نازل فرما. اللہ جنہ نہیں تعاون کیتا ہے انہاں دی رزق سے بھی برکات نازل فرما. میرے اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما. اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دی قبراں نوں جنت دے باغیچے بنا. اللہ ملک پاکستان دے اندر امن پیدا فرما, ملک دے دشمناں نوں نست و نابود فرما. اللہ اس ملک نوں قیامت دیاں دیواراں تک قائم اور دائم فرما. اللہ اس ملک نو سالمیت عطا فرما. سارے پاکستان دی فوج دی حفاظت فرما. میرے اللہ اس ملک دے وچوں مہنگائی دا خاتمہ فرما. اللہ اس ملک دے وچوں مہنگائی دا خاتمہ فرما. اللہ
جتنے مسلمان شرک و بدعت کی دلدل سے پھنسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ میرے بھائی ساجد دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنا بھائی عمران دے والدین انہاں دے بھائی دی قبر نو جنت دا باغ بنا جنت دیاں کیاریاں بنا اللہ میرے بھائی ساجد دی والدہ میری ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ میری والدہ محترمہ نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما اللہ اس گھر کے اندر اپنی رحمتہ برکتہ دا نزول فرما اللہ بھائی مرتضیٰ دی والدہ نو صحت عطا فرما اللہ میرے والدین دی قبر نو میرے چاچو دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذ من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہ اللہم برر قبرہ میرے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سختی بخشش فرما میرے اللہ شرک و بدعت دا قلاقمہ فرما توحید و سنت عالم بلند فرما میرے استاد محترم حضرت قاری آصف اقبال صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ میرے استادہ نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں میرے اساتذہ دنیا تو چلے گئے انہوں نے قبرہ میں کروڑا رحمتہ نازل فرما اللہ میرے اساتذہ دی قبرہ جنت دے بغیچے بنا مولا فروغ راشدی صاحب دیگر میرے اساتذہ جنہیں زندہ رہے اللہ صحت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب شدت دی سردی کے اندر دور دراز کو موٹر سائیکلوں نے سفر کر کے تشریف لے آئے اللہ انہاں دا آنا قبول فرما اللہ جنہیں آئے نے انہاں نو حوض کوثر تو نبی دے ہاتھ چ حوض کوثر دا پانی نصیب فرما اللہ قبر حشر دی سختیاں کو محفوظ فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ میرے بیٹے عتیق الرحمان دی جوانی او دے علم و عمل چ قوت بیانی چ اللہ برکات نازل فرما میرے اللہ اس بچے کو دین دا کم زیادہ تو زیادہ لے اللہ اس بچے نو حوصلہ صبر عطا فرما میرے اللہ دی قوت بیانی خطابت دے اندر اللہ حوصلہ عطا فرما بھائی بشارت صاحب جڑے انتظام و اہتمام کرتے رہے علماء نو برفی بڑی اچھی بنا کے کھواتے رہے اللہ انہاں دے رزق چ دکان چ مال چ اللہ برکات نازل فرما اس میرے بھائی دی صحت جوانی چ اللہ برکت نازل فرما بھائی عمران صاحب دی ساری کلی پریشانیاں اللہ دور فرما اللہ انہاں دی کاروباری پریشانیاں نو دور کر دے میرے اللہ دے عملہ ول ویکھ اللہ یہ عملہ والا ویکھ اللہ یہ تے اپنی رحمت نازل فرما میرے اللہ یہ نیکیاں ویکھ لے اللہ نیکیاں نو سامنے رکھ کے میرے اللہ یہ کلی کاروباری پریشانیاں دور کر دے اللہ یہ رکاوٹاں دور کر دے غیب کے خزانے چو اللہ وافر مقدار چنو حلال رزق عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب تشریف لے آئے اللہ سب نے کراچ اپنی رحمتہ برکتہ دا رسول فرما اللہ جتنے آئے سب نو میری ماوا بہنا بیٹیاں نو اللہ انہاں سارے دنیا آخرت دی نیک طرح مال فرما